قدم سی رکھ دی جتھے جتھے قدم سی رکھ دی جنتاں ورگی چھاں ہوندی سی میرے پیغمبر فرماندے نے جنت اندر اللہ لوگاں دے درجات نو بلند کردا ہے یو کہندے نے اللہ اسی تے مار گئے دنیا چھڑ کے آ گئے اسی نیکی کوئی نہیں کیتی تے اے ساڈے درجات کیویں بلند ہوندے پے نے تے اللہ فرماندے نے میرے بندے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ اپنی نیک اولاد چھڑ کے جاندا ہے نیک اولاد اللہ اکبر اولاد دی اچھی تربیت کر کے گیا اولاد نو نمازی پرہیزگار بنا کے گیا اولاد نو دیندار بنا کے گیا اپنیاں بچیاں نو دین پڑھایا اپنے بیٹیاں نو دین پڑھایا اللہ اکبر اے اولاد دے واسطے صدقہ جاریہ بن جائے گی اے اولاد دے واسطے جناب اے دے بینک اکاؤنٹ دے اندر نیکیاں والے اکاؤنٹ وچ نیکیاں پچھوں بھی گناندی رہے گی میرے پیغمبر فرماندے نے جنت اندر اللہ لوگاں دے درجات نو بلند کردا ہے یو کہندے نے اللہ اسی تے مار گئے دنیا چھڑ کے آ گئے اسی نیکی کوئی نہیں کیتی تے اے ساڈے درجات کیویں بلند ہوندے پے نے تے اللہ فرماندے نے میرے بندے جڑی دنیا تے اپنی نیک اولاد چھڑ کے آیا ہے اللہ اکبر اے ویر دکان دا بڑا فکر کرنا ہے اپنے مقام دا بڑا فکر کرنا ہے گڈی تے بیڑی دا بڑا فکر کرنا ہے تے اے جڑا تیرا حقیقی بینک بیلنس تیری اولاد دا فکر ہی نہیں کردا اینو دین ہی نہیں سمجھاندا اینو قرآن ہی نہیں پڑھاندا اینو حدیث دا علم ہی نہیں دیندا اللہ اکبر سونے ویر انہاں بچیاں نو دین پڑھا لے انہاں بچیاں نو دیندار بنا لے تیرے واسطے دعاواں کرنگے تے اللہ تیری نجات دا سبب بنا چھڑے گا تیرے واسطے انتجاماں کرنگے تے اللہ تینوں معاف کر چھڑے گا اللہ اکبر اولاد نو چاہیدا ہے ماپیاں واسطے دعاواں کریا کرے اوے میرے امیریا سنیا اللہ اکبر او تیری ماں جدوں تو گھروں جاندا سی تے تیری ماں دعاواں کرن لگ پیندی سی جنی دیر تک تو واپس نہیں سی آندا سی اودوں تک دعاواں کردی رہندی اللہ میرے پتر نو تتی ہوا بھی نہ لگے اللہ میرے پتر تے کوئی غم تے کوئی پریشانی نہ آوے تیرا باپ اونی دیر کھانا نہیں سی کھاندا جنی دیر تک تیرا منہ نہیں سی ویکھ لیندا اج تیرے باپ نو قبر وچ پے نو تیریاں دعاواں دی بڑی لوڑ ہے اج تیری ماں نو قبر وچ پئی نو تیریاں دعاواں دی بڑی ضرورت ہے فیصلہ بادیا کدی کلا بہ جایا کرتے اپنی امی واسطے دعاواں کریا کر کدی اپنے ابو واسطے دعاواں کریا کر تو باہرلے ملکوں فون کرتا سی امی میرے تے اے مصیبت آ گئی تے تیری ماں تہجد وچ رو رو کے ساری ساری رات سوندی نہیں سی تے تیرے واسطے دعاواں کرتی سی اللہ جڑا دکھ دینا ہی ہوں مینوں دے لے میرے پتر تے کوئی دکھ نہ آوے تیرا باپ سارے کام چھڑ کے تے بہ جاندا سی سوچی پہ جاندا سی کدی اس چودھری دے پیر پھڑدا کدی اس نمبردار دے ڈیرے تے جا کے ترلے کردا چودھری جی میری اولاد تے اوکھا ویلا آ گیا مہربانی کرو نا آج پہنی قبراں در میں یارو مددگار تیریاں دعاواں دے منتظر پہنی اوے سیل میں آباد کرنے والیا فیکٹریاں تے اندر جا کے اپنا مال بھی ضائع کرنے والیا تے وقت بھی ضائع کرنے والیا کدی انج دا ٹائم کڈنا تے بہ کے آکھیا کر رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولی والدیا ربنا اغفر لی ولی والدیا کدی اپنے ماپیاں واسطے دعا کریا کر میرے پیغمبر نے فرمایا اولاد دعاواں کر دیئے اللہ ماپیاں دے درجات بلند کر دیندے نے اللہ اکبر اپنی اولاد نو نیک بنا کے جاؤ لاہور دا ایک بچہ ہے حافظ قرآن اشغال بنوں دا نام عبد الرحمن ہے حضرات محترم انہیں قرآن پاک مکمل حفظ کر لیا تے ہنج کر کے استاد جی نے دعوت دی تھی بیٹا انہاں دے سامنے ذرا اپنا آخری سبق پڑھنا تے بچہ آخری سبق پڑھن لگا تے ٹائی مار کے رون لگ گیا زارو کتار رون لگ گیا لوگ آندے نے پتر گال کی ہے کہندا جی مینوں اپنی امی دی یاد آ گئی میری ماں دی یاد آ گئی ہے کہندا ہے میری ماں بیمار سی ہسپتال اندر تے میں اپنی امی کول کھڑا
سی تے میری امی کہندی پتر ہے میرے دل دی بڑی خواہش سی کہ میرا پتر قرآن دا حافظ بن جائے دین دا قرآن دا عالم بن جائے پر بیٹا زندگی وفا نہیں پی کر دی میں کی کرا میں دنیا چھڑ کے چلیاں کہندے میں تحیہ کر لیا امی میں تیرے وعدہ کرنا وا تو رویں یا نہ رویں مگر میں تیری رضا واسطے تیری پسند دا خیال رکھ دیاں قرآن دا حافظ ضرور بنا گا میں قرآن دا قاری ضرور بنا گا آج میں قرآن دا حافظ بن گیا ہاں امی مٹی وچ چلی گئی ہے آج میں قرآن دا قاری بن گیا ہاں تے میری ماں فوت ہو گئی ہے کاش آج میری امی موجود ہوندی نا تے ویکھ دی میرا پتر قرآن دا آخری سبق پہ پڑھدا ہے اللہ اکبر حضرات محترم پورا مجمع آنسواں دے نال تار ہو گیا اس بچے دی گل سن کے انج دی اپنی اولاد بنا کے جانا جڑی تیرے واسطے صدقہ جاریہ بن جائے اللہ اکبر اپنی ماں دی یاد وچ رو لینا تے کدی دو جملے بھی بولیا کر ربنا اغفر لی ولی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ اکبر ساڈے گھر وی چھاں ہوندی سی ساڈے گھر وی چھاں ہوندی سی ویڑے بیٹھی ماں ہوندی سی ساڈے گھر وی چھاں ہوندی سی جتھے جتھے قدم سی رکھ دی جتھے جتھے قدم سی رکھ دی جنتاں ورگی چھاں ہوندی سی جنتاں ورگی تھاں ہوندی سی ویڑے بیٹھی ماں ہوندی سی ساڈے گھر وی چھاں ہوندی سی جیڑی وی جدے لاندا سامیں جیڑی وی جدے لا لیندا سام ماں ولو نا ہوندی سی ویڑے بیٹھی ماں ہوندی سی ساڈے گھر وی چھاں ہوندی سی پچھدی رہندی سی روٹی دا پچھدی رہندی سی روٹی دا نہیں سی کھاندا تاں روندی سی ویڑے بیٹھی ماں ہوندی سی ساڈے گھر وی چھاں ہوندی سی ہن آپے روٹی کھا لینا ہن آپے روٹی کھا لینا رسدا سی جد ماں ہوندی سی رسدا سی جد ماں ہوندی سی ویڑے بیٹھی ماں ہوندی سی ساڈے گھر وی چھاں ہوندی سی ہن آپے روکے چپ کر جانا ہن آپے روکے چپ کر جانا جد روندا سی میں ماں روندی سی میں سی روندا ماں روندی سی ویڑے بیٹھی ماں ہوندی سی ساڈے گھر وی چھاں ہوندی سی کدی ساڈی وی ایک
ماں ہوندی سی ساڈے گھر بھی چھاں ہوندی سی اس ماں دیاں وفاواں یاد کر کے کدی دعاواں کریا کر اپنی امی واسطے کدی ابو واسطے دعاواں کریا کر ویر اللہ آقا فرماندے نے جدوں اولاد دعاواں کردی ہے نیک اولاد ماپیاں واسطے صدقہ جاریہ بن جاندی ہے اپنی اولاد نیک بناؤ فیصلہ بادیو دعا نامی کرے گی جنیاں نمازاں پڑھے گی جننے روزے رکھے گی اللہ تاڑے اکاؤنٹ برابر دیاں نیکیاں پہنچائے گا اے فقیر تیرے سامنے بیٹھا ہے میں کئی سامنے کھڑا ہے میں کئی باری اپنیاں گلاں پانیاں نو سنائیاں نے میں اللہ اکبر ایک غریب باپ دا پتر ہاں مزدور باپ دا بیٹا ہاں میرے باپ بڑی محنت مشقت دے نال مینوں دین والے پاسے لایا میرے باپ نے اپنا پیٹ کٹ کٹ کے مینوں دین پڑھایا پیدل سفر کر کر کے مینوں دین پڑھایا اللہ اکبر تے مینوں ہمیشہ کہندا سی پتر تو قرآن پڑھیا کر تو اے نہ سوچیا کر میرے کول پیسے کوئی نہیں اے نہ سوچیا کر ساڈے کول سواری کوئی نہیں بیٹا دین پڑھ جا قرآن پڑھ جا اللہ اکبر ویر میں تادی سے نعمت دے طور تے کہن لگا ہاں اللہ اکبر باپ دعاواں دین والا تے محنتاں کرن والا تے مٹی وچ چلا گیا ہے میں اپنے ہتھی اپنے باپ نوں لاہد اندر اتاریا ہے مگر اللہ دی قسم فیصلہ بادی ہو اگر میرا باپ مینوں دین والے پاسے لا گیا ہے تے میری ایک نماز بھی انج دی نہیں ایک روزہ بھی انج دا نہیں ایک تقریر بھی انج دی نہیں ایک خطبہ جمعہ بھی انج دا نہیں ایک دعا بھی انج دی نہیں جدے اندر میں مرن والے ماپیاں واسطے دعاواں نہ کیتیاں ہون کوئی ایک تینج دا بنا جڑا کہندا پھر ربنا اغفر لی ولی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا اج تہیا کر اللہ دے گھر دے اندر اللہ تو مینوں اولاد دتی ہے ایک بیٹا میں تیرے نام تے وقف کر چھڈاں گا ایک بچے نوں میں دین تے جناب دین دا عالم ضرور بنا کوئی ایک تا ہوے تو مر جائیں تے تینوں غسل دے سکے تینوں کفن دے سکے تیرا جنازہ پڑھا سکے رو رو کے تیرے واسطے دعاواں کر سکے اللہ اکبر اولاد نہیں ہے تے رب کول منگیا کر ضرور منگیا کر مولانا عبدالسلام بھٹوی رحمت اللہ تعالی علیہ بہت بڑے عالم دین گزرے نے جنہاں دی تفسیر القرآن الکریم بڑی مشہور زمانہ تفسیر ہے اللہ اکبر مرید کے جماعت الدعوہ دا ایک بہت بڑا مرکز ہوتے شیخ الحدیث ہوندے سن انہاں نوں اللہ نے اولاد نہیں سی دتی اللہ اکبر کنے سال بیت گئے شادی نو تے کہن انہاں لوگ کہن مولانا اور شادی کر لو اللہ اولاد دے گا کہندے کوئی گل نہیں یار میں اللہ دی رضا تے راضی کہندے میں عمرہ کرنے واسطے یا حج کرنے واسطے گیا نا تے ایک کالے جے رنگ دا حبشی ہے بیت اللہ دے غلاف نو چمڑ کے روئی جاندا ہے تیار ویلے کہندا اللہ میرے ابو نو معاف کر دے اللہ میرے ابو نو معاف کر دے اللہ میری امی نو معاف کر دے دعاواں میں ایک چکر لا کے دوبارہ آیا تے پھر وہی دعاواں میں پھر آیا تے پھر وہ دعاواں میں 7 چکر لا لے تے رو رو کے ٹائی مار کے بیت اللہ دا غلاف پکڑ کے کہندا پیا اللہ میرے ابو تے رحم کر دے میرے ماپیاں تے رحم کر دے مولانا دے نے میرے دل لے چاہی کوئی میرا بھی ہوئے گا تے میرے بعد انج دعا کر چھڑے گا کوئی میرا بھی ہوئے گا تے دعاواں وچ یاد رکھے گا واپس آئے تے دوسری شادی کی تھی اللہ نے پھر بیٹے عطا کیتے دین دے عالم تے مبلغ بنے عظیم دین دے دائی آج بھی موجود نے ویر اولاد بھی ہونی چاہیے دیئے تے اولاد بھی نیک ہونی چاہیے دیئے اولاد نو دین سمجھا کے جاؤ صدقہ جاریہ بن جائے گی